الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا محبوب رب العالمین. اللہ رب العزت دی حمد و ثنا اس دے پیارے حبیب کبریا شب اسرا دے طولہ باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگ و عزیز دوستو، قرآن مجید فرقان حمید دی شورہ افاق ہر زبان زدیام آیا کریمہ آپ حضرات دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے. رب کائنات نے ارشاد فرمایا الا خبردار ان بے شک اولیاء اللہ جڑے اللہ دے دوست نے اللہ دے ولی نے لا خوف انہاں نو کسے شے دا کوئی ڈر نہیں ولا هم يحزنون اور نہ ہی انہاں نو کسے شے دا کوئی حزن و ملال ہے کوئی غم ہے. حضرات دی وقار او لوگ الذین آمنو او لوگ جڑے ایمان لے کے آئے وکانو یتقون اور ہیں تقوی والے. رب کائنات نے پہلے اللہ دے ولیاں دی شان بیان کی تھی ہے، بعد اللہ دے ولیاں دی نشانی بیان کی تھی. امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماندے نے قیامت والے دن
سارے نبیاں نو غم ہوئے گا اور ساریاں امتاں نو ڈر ہوئے گا۔ ہر بندے دے دل وچ سوچ ہوندی ہے کہ نبی تے فطرتی طور تے معصوم نے تے نبیاں نو کس گل دا غم؟ حضرات ڈر ہوندا ہے اپنی ذات واسطے، غم ہوندا ہے کسے دی ذات واسطے۔ انبیاء تے معصوم نے، لیکن انبیاء نو قیامت والے دن اپنے امتیاں دا غم ہوئے گا اور تمام امتاں نو اپنے گناہاں دا ڈر ہوئے گا۔ فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ فرمایا جڑے اللہ دے ولی نے اس مقام تے بھی انہاں نو نہ کوئی غم ہوئے گا نہ کوئی ڈر ہوئے گا۔ اور یہ اس مقام تے بھی جدوں انبیاء نو غم ہونا ہے تے تمام امتاں نو ڈر ہونا ہے، اللہ دے ولیاں نو اس مقام تے بھی کوئی خوف تے کوئی غم نہیں ہونا۔ اسی نسبت والے لوگ ہیں، اللہ تعالیٰ دے ولیاں دی نسبت ساڑھے واسطے بڑی چیز ہے۔ اگر نسبت نہیں تو کچھ بھی نہیں۔ اللہ تعالیٰ نے ولیاں دی شان بیان کرنے تو پہلے لفظ علا بولے۔ عربی لغت وچ علا خبردار نو کہندے، کسے گل تو کسے نو تنبیہ کرنا، خبردار۔ اور تساں کدی دیکھا ہونا ہے کہ پیٹرول پمپ دے ہوتے بھی لکھا ہوتا ہے خبردار کوئی بندہ آگ کا شعلہ لے کر یہاں نہ آئے۔ کھمبیاں ہوتے لکھا ہوتا ہے خبردار کوئی بندہ ایدے قریب نہ آئے، ایدے چینے سو اینے وولٹ دی بجلی گزر رہی ہے۔ وجہ کی ہے یہ دسیا جا رہے ہیں لوگوں، اگر کوئی آگ دا شعلہ لے کے پیٹرول پمپ دے قریب آئے گا تے جان دا خطرہ ہے۔ اگر کوئی اس کھمبے دے نزدیک آئے گا کرنٹ لگ کے مر جان دا خطرہ ہے۔ پتہ چلیا اگر پیٹرول پمپ یا کسے کھمبے دے کول جا کے بندہ ہاتھ لگائے گا یا قریب جائے گا تے جان دا خطرہ ہے۔ اللہ فرماندہ ہے میرے ولیاں دی شان گستاخی کرو گے ایمان جان دا خطرہ ہے۔ لیکن سیاں جان چلی جائے پر ایمان نہ جائے تو اللہ کے ولیوں کی یہ شان ہے۔ فرمایا قیامت والے دن بھی انہوں نے کسے شاید کوئی ڈر نہیں ہونا۔ میں اگے عرض کیتی ہے ڈر ہوندہ ہے اپنی ذات واسطے، غم ہوندہ ہے کسے دی ذات واسطے۔ فرمایا جڑے اللہ دے نیک بندے نے نہ انہوں نے اپنے گناہاں دا ڈر ہونا ہے کیونکہ وہ معصوم، انہوں نے اللہ تعالیٰ دی عبادت تے ریاضت ہی انی کیتی ہے کہ رب کائنات دے مقربین شامل نے، مقربین شامل نے، انہوں نے اپنا ڈاری کوئی نہیں۔ تے فرمایا جنہاں نے انہوں دے ہتھاں میں ہاتھ دیتے نے انہاں مریداں دا غم بھی کوئی نہیں۔ اللہ اکبر، یہ شان ہے اللہ تعالیٰ دے ولیاں دی۔ اور اللہ دا قرآن کہتا ہے یوم ندعو کل اناس بامامہم، قیامت والے دن تو انہوں تواڈے امامہ دے نامتوں پکاریا جائے گا۔ یہ جڑے قرآن نے امام بیان کیتے نے انہاں تو مراد مسجد مصلی تے کھلو کے نماز پڑھان والا امام نہیں، ادھے تو مراد او سلف صالحین تے اولیاء کاملین دی جماعت ہے جنہاں دے ہتھاں میں چسی اپنے ہاتھ دینے۔ تو قیامت والے دن سانو انہاں دے نامہ تو پکاریا جانا، پکاریا جائے گا ہے نے تیرے جڑے انہوں نے لے کے آ۔ اور صوفی برکت علی لدھیانوی رحمت اللہ علیہ آپ فرمایا کردے سن لوگوں قیامت والے دن کلے کلے دا حساب نہیں ہونا، سوتے اجڑاں دے ہونے نے، انج کچھ کریا کرو۔
سودے قیامت والے دن جڑاں دے ہونے او دے تو مراد ہے وے کہ جدا پیر ہونا ہے فرمایا یا جڑے تیرے نے انہاں نو لے کے آ جدوں رب دی بارگاہ وچ پیش ہون گے اللہ تعالیٰ اس نیک بندے دی نسبت دی وجہ تو انہاں گناہگاراں دی بخشش فرمائے گا یہ نسبت کی بابت اللہ جنت عطا فرمائے میں ایک حدیث پڑھی جب میرا دل باغ باغ ہو گیا میں کہا جے تے اسی بخشے گئے پھر تے ٹھیک ہے نیکو کار ہوئے بخشے کے قیامت والے دن تے پھر تے چلو ٹھیک ہے تے جے ہوئے نا گناہگار تے گناہگاراں دی صافے چسا کھلوتے ہونا ہے تے اڈیاں چک چک کے ویکھنا کتھے غوث الورا آ رہے یہ حدیث کے لفظ ہیں کتھے غوث سمدانی آ رہے ہیں کتھے مجدد الفسانی آ رہے ہیں کتھے جناب پیر لاسانی آ رہے ہیں جدوں قریب آن گے اڈیاں چک چک کے ویکھاں گے جدوں قریب آن گے آکھاں گے بابا جی اسی یاد کرو ایک مرتبہ تانوں پانی پلایا سی بابا جی اسی تواڈے واسطے پڑھ پڑھ کے ہی سالے ثواب کردے رہے تسی ساڈی وجہ تو اپنے قبراں وچ خوش ہوندے رہے اج گناہگاراں بد اعمالاں سیاکاراں اج رب دی بارگاہ وچ ساڈی سفارش کر کے سانوں بھی خوشیاں نال مالا مال فرما دے اسی توانوں پانی دا ایک دفعہ پانی پلایا سی توانوں یاد ہے اسی تواڈے واسطے پڑھ دے رہے ہیں تواڈیاں 11ویں دعاں دے رہے ہیں توانوں یاد ہے تسی ساڈے واسطے قبراں چ خوش ہوندے رہے اج جے اسی گناہگار ہاں تے اج ساڈی رب دی بارگاہ کرو شفاعت تاکہ اللہ سانوں بھی خوشیاں نال مالا مال کرے اللہ فرمائے گا جا جڑے تیرے نہیں نال ہی لے جا پیر نصیر الدین فرماتے نور آنکھوں میں ہے تو چہروں پہ اجالے ہوں گے نور آنکھوں میں ہے تو چہروں پہ اجالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے حشر کے دن اعمال جو کالے ہوں گے حشر کے دن اعمال جو کالے ہوں گے سب کے سب تیری رحمت کے حوالے ہوں گے سب کے سب تیری رحمت کے حوالے ہوں گے پوچھا دوزخ نے پوچھا دوزخ نے دوزخ نے دوزخ نے پوچھا دوزخ نے کہ یا رب تیرے مجرم ہیں کہاں پوچھا دوزخ نے پوچھا دوزخ نے یا رب تیرے مجرم ہیں کہاں ذات حق بولی ذات حق بولی محمد نے سنبھالے ہوں گے ذات حق بولی غوث اعظم نے سنبھالے ہوں گے ذات حق بولی محمد نے سنبھالے ہوں گے حضرات قیامت دا دن ہوئے گا آقا رب دی بارگاہ وچ سجدہ ریز ہون گے عرض کرن گے مولا میں تیری بارگاہ سجدہ اس واسطے کیتا ہے ایک گناہگار بدعمال انہاں نو دنیا تے کہندا رہیا
نمازاں پڑھو اور روزے رکھو نیک کم کرو پر مولا اس ویلے حکم عدولی کر دے رہے میری گل نو ٹال دے رہے اس ویلے میں معاف کردا رہا کیونکہ مجرم میرے سن بندے تیرے سن مولا تیرے بندے سمجھ کے معاف کردا رہا اج گناہگار نے بدعمال نے سیاکار نے پر مولا اج مجرم تیرے نے امتی میرے میں دنیا تے تیرے بندے سمجھ کے معاف کردہ رہا مولا آج میرے امتی سمجھ کے معاف کر دے اللہ فرمائے گا سونیا جا جدھر تو جانا ہے انانو نالی پوچھا تو زخنے پوچھا تو زخنے کہ یا رب تیرے ہیں کہاں پوچھا تو زخنے کہ یا رب تیرے مجرم ہیں کہاں ذات حق بولی محمد نے سنبھالے ہوں گے ذات حق بولی محمد نے پتہ چلیا سی نسبت والے نسبت والے ہاں اللہ دے ولیاں نال پیار کرنے والے اللہ دے ولیاں نال محبت کرنے والے تے جڑا انہاں نال پیار کردا ہے رب کعبہ دی قسم ہے اوے لوگوں ایتھے بھی کامیاب ہے قیامت والے دن بھی کامیاب ہو جائے خواجہ اللہ بخش تونسوی رحمت اللہ علیہ تونسے دا تاجدار آپ جدوں بھی کتے سفر کر دے سننا ہون تے چلو کاراں گڈیاں آ گئی ہیں تے سفر آسان ہو گئے ادوں لوگ پالکیاں چ سفر کر دے سن کسے پیر نے مرید وال جانا ہے یا کسے عالم دین نے جلسہ کرنے واسطے جانا ہے تے پالکی چ سفر کر دے جانا چار بندیاں نے پالکی چکی ہونی چار بندے تے پیر صاحب پالکی چ بیٹھے نے تے جدوں انہاں اپنے گھروں نکلنا تے گلی چوک وچ جانا نا تے سامنے ہندوؤں دی دکان سی تے اوتھے ایک بچہ بیٹھا ہوندا سی جدوں بابا جی نو ویکھنا نا تے اٹھ کے کھلو جانا آکھنا بابا جی سلام ہوئے بھلیاں کو بھلیاں لاجاں اے لفظ آکھنے تے بابا جی نو اے لفظ بڑے پیارے لگ دے سن تے جدوں انہاں پالکی چکنی بابا جی نے آکھنا ایس گلیے پالو حضرات جدوں اس گلیے پہ کے دکان دے سامنے جانا اوے لوگوں اس لڑکے نے اٹھ کے کھلو جانا بابا جی سلام ہوئے بلیاں کو بلیاں لا جاں بابا جی میں لفظ بڑے پیارے لگتے سن کچھ دن گزر گئے وہ بچہ نظر نہیں آیا بابا جی فرماندے نے اوے پالکی تھلے رکھو پالکی تھلے رکھی گئی آپ نے فرمایا او دکان والے ہو انہاں تے دسو جڑا بچہ سانو روز سلام کردا سی اوے ہن کئی دناں تو نظر نہیں آ رہا انہاں کہا بابا جی او بچہ ہندوؤں دا ہے تے بڑا بیمار ہے انہاں دا ایک طریقہ کار ہے جدوں بندہ قریب المرگ ہو جائے دوائیاں تو کم ٹپ جائے ایک کمرے چ بند کر کے پاروں کنڈی لا دیں دین جدوں مرے گا تے کڈ لواں گے بابا جی فرما دے نے او بیلیو پالکی چک لو او دے بوئے تے لے چلو حق چاہتا
پالکی چک لو وہ بوئے تے لے چلو انہاں ہن پالکی چک لئی تے ٹر پے جدوں دے گھر دے قریب گئے تے جننے ہندو پنڈت سارے سکھ اکٹھے ہوئے ہوتے جدوں انہوں نے بابا جی نو پالکی چ نکلدے ویکھیا تے پریشان ہو گئے بھئی مسلیاں دا گرو کدھروں آ گیا آپ نے فرمایا ہوئے بچہ کتھے میں انہاں کیا جناب وہ تے بڑا بیمار ہے آپ نے فرمایا ملن دی اجازت دیو انہاں کیا بابا اے نہیں ہو سکدا اپنا کام کر او دا دھرم ہو رے تیرا دھرم ہو رے بابا جی فرما دینے نہیں اساں مل کے جانا ہے انہاں کیا بابا جا چلا جا اسی ملن نہیں دینا وہ ساڈا ہے بلکہ او دا وقت قریب ہے اے ایک دو پالے پتہ نہیں کدوں مر جائے بابا جی فرما دینے او پنڈتو تسی نہیں جان دے وہ جنی دیر تک ساڈے نال ملاقات نہ کرے وہ ماری نہیں سکدا یہ کیویں ہو سکتا ہے ساڈی ملاقات تو بغیر ہی مرے یہ پتہ کون اللہ بخش نے حضرت جی تھوڑا جہاں کل جتھے سمجھانا ہے اتھے ذرا کٹ کر لیا کون ہے اللہ بخش حلقہ مریدین چ بیٹھے نے تے باہر ایک بندہ آوازاں پھیلاوے اچھے سنترے سنترے ویچے مالٹے اچھے سنترے تے بابا جی مریداں میں بیٹھے تے وجد آ گیا حال پہ گیا انہیں کہا بابا جی کی ہویا ہے آپ نے فرمایا سنو تے صحیح آخدہ کی ہے انہیں کہا بابا جی سنترے پیا بیچ دا ہے فرمایا کل تے غور کرو آندہ ہے اچھے سنترے آئے وہ کہہ رہے ہیں اچھے آنا لگو گے تر جاؤ پریا اس دا جانیے جس دا توڑ چڑے وہ اللہ بخشتوں سوئی آپ فرمان دینے بیلیا آپ فرمان دینے اتھے ہی رہن دیو آپ فرمان دینے جے ملنا نہیں تے پھر او دی جان نہیں نکل سکتی انہاں کیا بابا اسی اجازت نہیں دے سکتے آپ نے فرمایا جے اجازت نہ دیو گے اسی جناب اندر چلے جاواں گے انہاں چو ایک سیانہ بندہ بولیا انہیں کیا زد نہ کرو او مڑ لین دیو انہیں کی کرنا ہے کیوں زد کر دو انہیں کی کر لینا مل لین دو کھولو کنڈی جدو کنڈی کھولی بابا جی اندر چلے گئے جدو دی چار پائی دے قریب جا کے کھڑے ہوئے انہیں اکھاں کھول کے بابا جی والوے کیا بابا جی فرمان دے نے اسی آ گئے آئے ہائے تینوں گھبران دی لوڑ نہیں اسی آ گئے ہن انج کر لے چونکہ اسی لج پالا تم پیار ساڈے نال کردا رہے ہیں اسی تیرے نال کردے رہے ہاں ہن کلمہ پڑھ لے وہ جڑے بندے ہندو نال گئے سن اس بندے نو اس بچے نو دل وچ خیال آیا او میں تے کلمہ پڑھ ہی لینا ہے پر میرے نال اے بھی ایمان والے بن جان دی سوچ ایسی بھی میں تو پڑھنا ہی پڑھنا اگے ہی میں نو بڑی عقیدت ہے تیار جڑے نال آئے نا تماشا ویکھن اے بھی پڑھ لیں انہیں آکھیا جناب کلمہ تے میں پڑھاں گا انکار کوئی نہیں کیونکہ پیار تواڈے نال ہے انکار کوئی نہیں کیونکہ پیار تواڈے نال ہے اے تن میرا وہ چشمہ ہوئے تے میں مرشد بیک نہ رہ جان او لون دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک جان او اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے میں ہور کدے ول پہ جاں
مرشد دا دیدار ہے مرشد دا دیدار ہے جڑا جڑا پیران والا بیٹھا ہے وہ کدی ہچکچاہٹ محسوس نہ کرے، وہ بازو کھڑا کر کے اپنے پیر دا ہوکا دے وے مرشد دا دیدار ہے مرشد دا دیدار ہے مرشد دا دیدار ہے بہو مینو لکھ کروڑاں حجاں کہن لگا جناب کلمہ تے پڑھاں گا، مینوں تواڈے نال پیار کلمہ تے پڑھاں گا، پر میری ایک شرط ہے۔ فرمایا او بول کیڑی شرط ہے؟ آندا کلمہ تاں پڑھنا ہے جے کلمے والا آوے۔ کلمہ تاں پڑھنا جے کلمے والا آوے۔ ہن توجہ کرو، بابا جی نے مدینہ پاک وال منہ کر لیا، عرض کیتی سونیا آجا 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 اے نانے نانو اوڈی کرندی تیری تو کیڑے ویلے آونا سونیا اے نانے نانو او نینا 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 اے نانے نانو اوڈی کرندی تیری تو کیڑے ویلے آونا سونیا۔ ہن زندگی دے سا مک چلے، ہن زندگی دے سا مک چلے، تو کدوں پھیرا پانا سونیا آجا سونیا آجا مدنیاں آجا سونیا۔ اجے پکار دے پے نے اچانک خوشبوآں دے لے آن لگ پے، چہرے تے مسکراہٹ آ گئی۔ اس بچے تے کلمہ پڑھیا، آقا فرمایا السلام علیکہ یا بنیا، اے پترا سلامتی ہوئے، وعلیکہ السلام یا رسول اللہ۔ فرمایا کلمہ پڑھ لے، تو میں نو سدیا ہے، میں آ گیا۔ انہیں تے پڑھیا، جڑے نال آئے سن انہاں بھی کلمہ پڑھیا۔ ادھر کلمہ زبان تے ادھر جان کف سے انسری تو پرواد کر گئی۔ ہندو پنڈت کہن لگے اے ساڈا ہے، پیر کہندے نے اے ساڈا۔ وہ آندے ساڈا ہے، پیر آندے نہیں ساڈا ہے۔ انہاں کیا اساں ساڑنا ہے، اساں ساڑنا ہے۔ توجہ ہے جی، جو ساڑی ریت ایسے انہیں کرنا، لکڑیاں کٹھیاں کرو۔ بابا جی نے آکھیا تو انہوں پتہ ہے انہیں کلمہ کنوں ویکھ کے پڑھے، انہاں پتہ جے انہیں کلمہ پڑھیا کنوں ویکھ کے۔ مکھ چاند بدر شاہ شانییں، متھے چمک دلاٹ نورانی ہے، کالی زلف تے آنکھ مستانی ہے، مخ مور اکھیں اے
نعمت بریاں اس صورت نو میں جانا کھاں کہ جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی نشانہ کھاں جس شان تو شانہ سب بنیاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ اکھاں کتھے جالڑیاں فرمایا تسی جان دے نہیں انہیں کنوں بے کے کلمہ پڑھیا ہے انہاں لکڑیاں اکٹھیاں کر لیاں لکڑیاں اکٹھیاں کر کے اتے کیوں سٹیا آگ لائی تے لگ گئی انہوں پھڑ کے اتے رکھیا آگ بجھ گئی انہاں کیا پھر اتارو اتاریا تے آگ لائی لگ گئی پھر اتے رکھیا آگ بجھ گئی بابا جی مسکرا کے فرمان دینا وہ چلے ہو انہیں کائنات دے والی نو وے کے کلمہ پڑھے آئے انہوں تے دوزخ دی اگ نہیں ساڑ سکدی دنیا دی کے میں ساڑے اینوں تے دوزخ دی اگ نہیں ساڑ سکتی تے تسی یہ اگ لاندے ہو بھائی ہن جدوں اگ گئے نا پہ اینوں تے اگ لگنی نہیں کہندے اچھا بابا چلو جو تساں کرنا تسی کر لو حضرات ہن توجہ کرے آجے او دی قسمت ویکھو بابا جی نے آپ غسل دیتا کڈا مقدرہ والا ہے جدا پیر انہوں اپنے ہتھاں نال غسل دے ہوئے اب ہی کفن پہنایا ہے اب ہی جنازہ پڑھایا اب ہی قبر چتر گئے انہوں قبر چلٹایا ان لوگی اکٹھے ہو گئے بابا جی فرما دینے او بچیا تیری ایک گل نال سانو بڑا پیار ہے چوک چاہوں دے ساں تو کہندے ساں اے بلا اے سلام بابا جی پلیاں کو پلیاں لا جاں او چلاتے چلائیں ایک واری آنکھ کے سنا ایک باری وہ کلمے سنا حضرات بچے اکھاں کھول دیتیاں لوکی حیران پریشان لوکی حیران پریشان اچھے سانگ ترے لوکی پریشان قبر چکھاں کھول کے آندہ ہے بابا جی سلام بلیاں کو بلیاں لا جا پتہ چلیا نسبت نیک ہوئے تے قبر وچ بھی کام دیندی حشر وچ بھی کام دیندی گل ساری نسبت دی اے کپڑے اساں بھی پائے نا اس کپڑے دی کوئی حیثیت نہیں ٹھیک ہے ایک کپڑا قرآن پاک تے چڑھانے ہیں انہوں غلاف آخ دے ایک کپڑا ہوئے جڑا بیت اللہ شریف تے چڑھے ہے غلاف کعبہ پتہ چلیا نسبت دا ہی سارا کمال ہے اسیں آپ کچھ نہیں نا ساڑھے کپڑے دی بھی کوئی ہستی تے حیثیت نہیں قرآن آلہ ہے اتے چڑھن والا کپڑا بھی چمی جانے ہیں کیونکہ نسبت ہو دینا نسبت تو بغیر کوئی کم نہیں خواجہ معین الدین توجہ خواجہ صاحب تو پہلا میں کوٹ مٹھن دے شہنشاہ دی گل کر جا کوٹ مٹھن دے شہر وچ ایک بابا بازار پہ پھرے
تے جنوں ملے انہوں پوچھے بابا عید کڈن قاری صاحب نے پتا کڈن دا معنی کی کدوں عید کڈن کوئی چپیڑ مار دے پہ بابا کی پاگل جیا ساڑھے کو کی پوچھتا دوسرے کو چلا گیا ادھروں چانڈ کھاتی دوجے کو چلا گیا بابا عید کڈن انہیں ڈانگ پھاڑ لی سوٹے مارے بابا ادھروں ڈانگاں کھاتیاں تو دوجے وال چلا گیا کسی نے تھپڑ مارے کسی کو بابا پوچھی جاندہ عید کڈن ایک دن کرم ایسا ہویا کوٹ مٹھن دا شہنشاہ بازار آ گیا گال میں نسبت ہی لگا کرن توجہ کرے جائے کوٹ مٹھن دا تاجدار آ گیا کوٹھے تے چڑھویک فریدہ گھر گھر لگی آگے تو سمجھیا ہے کہ میں لٹی پر لٹیا سارا جاگے میڈا دین بھی تو اسلام بھی تو میڈا مصحف تے قرآن بھی تو میڈیاں حج نمازہ تے فرد فریدے میڈی صوم و صلاة اذان بھی تو یار فریدہ جے قبول کریں سرور بھی تو سلطان بھی میں ویکھاں تے وہ ویکھے نہیں تے جے میں نہ ویکھاں تے وہ ویکھے میڈی انی قسمت کتھوں میڈے ویکھن دے وچ ویکھے یار تا تیرے اندر بسدا تینوں اے میں ہی پین کو لکھے چل فریدہ او دے در چل وسیے باہیں ویکھے یار کوٹ مٹھن دا تاجدار بدار چاہ گیا وہ جڑا لوکاں کو پوچھتا سی عید کڈن تے کو تھپڑ مار دے کو ڈانگا مار دے دوڑیا گیا بابے کو بابا جو جا کے اندر بابا عید کڈن تے کوٹ مٹھن دے تاجدار نے نظر آنجی چوک کے ویکھیا تے مسکرا پہ فرمایا یار مل سی جڈن نہیں سمجھ آئی تو انہوں میری گال انہیں کہا عید کڈن فرمایا یار مل سی جڈن انہیں کہا یار مل سی کڈن فرمایا میں مر سی جڈن انہیں کہا میں مر سی کڈن فرمایا یار تک سی جڈن بابے دی کفیت وجدانی ہو گئی اے جڑا وجد ہے نا وجد یہ کوئی عام شہر نہیں بہت سارے بندے نے وجدانی کفیت نو عام لے لیں اے جڑا قوالی اتے نچنا ہے وجد نہیں اے صرف لوکاں دی آنکھیں چ کٹا ہے وجدانی کفیت بندے نو پتہ ہی نہیں لگتا میں کتے کھڑا کی کر رہا تو میرے نال ہو کی رہا اے وجد و شے جدا ذکر قرآن چ لوجد اللہ لام تاکید ہے وجد اگے اللہ فرمایا جو اللہ کو پائے من جدہ واجدہ جس نے کوشش کی اس نے پا لیا یعنی وجد کا ذکر قرآن نے فرمایا وجدانی کیفیت اسے کہتے ہیں جو کسی کو پا لے وجد ہوتا ہی تائیں اور حضور غوث اعظم نے اپنی کتاب سر الاسرار کے اندر رقم فرمایا لا وجد لہو من لا ایمان لہو جس میں تڑپ نہیں جس میں وجد نہیں اس کا ایمان نہیں فرمایا ایمان ہوتا ہی اسی کا ہے جس میں تڑپ موجود ہو پا لینے کی طاقت موجود یہ ہیں کیفیات اور مختلف کیفیات ہیں جدوں بندہ بے وس ہو کے ہسنا شروع کر دے بھی وجد ہے بے وس ہو کے رونا شروع کر دے بھی وجد ہے بے وس ہو کے تاڑیاں مارے یہ بھی وجد ہے بے وس ہو کے بے ہوش ہو جاتے یہ بھی وجد ہے وجدانی کیفیات میں مختلف لیکن انہوں پتہ نہ ہوئے میرے لڑکی ہو رہا ہے پر اے پتہ ہوئے اگے کون ہے دنیا کی خبر نہ ہو اللہ کی خبر یہ ہے وجد اللہ اکبر خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ دے مرید میں
خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ نے آپ نے سبق دیتا پتر انہوں پڑھنا شروع کر دیا. آپ کئی مہینے پڑھ دے رہے. بلایا پتر دس کتھوں تک ویکھ رہے ہیں؟ انہوں نے کہا جی مشرق و مغرب دیاں بلندیاں ویکھ رہے ہیں. فرمایا اس واسطے تینوں سبق نہیں سی نہ دیتا اجے ہور پڑھ. اے جڑے ٹل پا کے تے منکنے پا کے تے تمیاں تے بہ کے بھنگ دے دورے پی کے تے یا علی ہم تیرے ہیں نماز پڑھنے کے لیے اور بتھیرے ہیں. ایدہ نام ولایت نہیں. پیرے باو فرمان دینے تن تنور ہڈان دا بالن اساں پھر ہوں بانگ تپایا خون جگر تھی وہ پیڑے کیتے نالے عشق پلے تھن لایا دکھاں دی چکی آٹا پیٹھا تے ہنجوماں نال گنایا ایمیں بندے نو مقام ولایت سے پہنچا دینے جو توکی کو نہیں. خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ دی ڈیوٹی غوث پاک نے تو اجمیرے چلائی نا تے بابا جی چل دے جنگل چو درویشہ نال گزر رہے سن تے درخت تھلے بہ گئے. ادھروں پرتھوی راجے دے غلام آئے تو نہ آن کے آکھیا بابا جی اتھوں اونٹ اٹھاؤ اساں اتھے اپنا تسی اتھوں اٹھو اساں اونٹ بیٹھانے. بابا جی نے درویشاں نو تنگ نہیں کریدا اپنا کام کرو. اے بابا ہوئے جنہوں پیر ہارونی رحمت اللہ علیہ نے فرمایا مشرق و مغرب دیکھ رہے ہیں تے اس واسطے بٹھایا سے پڑھ پھر پڑھنا شروع کرتا کئی مہینے میں. کتھوں تک ویکھ رہے ہیں؟ حضور تحت سرات لے کے عرش اولاد یا بلندیاں تک ویکھ رہے ہیں. فرمایا آجے بھی نہیں اور پڑھ. پھر پڑھیا پھر کئی مہینے گزر گئے. فرمایا ہن کتھوں تک ویکھ رہے ہیں؟ عرض کیتی حضور اللہ تعالیٰ دی معرفت نو میں انج وینا پیا جویں میری تڑی ہے ہتھیلی ہے. مسکرا کے فرمایا ہن تو منزل تک پہنچ گئے. یہ ہے ولایت. او معین الدین درخت تھلے بیٹھے درویشاں دے نال انہاں کہا اٹھے تو اساں اونٹ بٹھانے نے. بابا جی نے درویشاں دا راہ نہیں ڈکی دا جا پراں ہو جا. انہاں کہا بابا اٹھ اساں اونٹ بٹھانے. بابا جی فرماندے اچھا بٹھا لو پھر بیٹھے ہی رہن گے. ہن معین دی زبان وچوں نکلیا ہویا غریب نواز دی زبان وچوں یہ لفظ نکلے ہوں. بابا جی اٹھ کے چلے گئے. شام پہ گئی. وہ جناب سوئے مارن اٹھانو پر کتھے وہ نہیں اٹھ دے. پرتھوی راجے کھول گئے. انہاں کہا جناب راجہ جی کام بڑا خراب ہو گیا اونٹ اٹھانے ہیں تو اٹھ دے نہیں. فرمایا وہ کہنے لگا ہویا کی. انہاں کہا بابا جی درخت تھلے بیٹھے سن انہاں دے نال کوئی درویش سن. اساں کہا بابا جی اٹھو اساں اونٹ بٹھانے تے بابا جی نے جاؤ اپنا کام کرو درویشاں نو تنگ نہیں کریدا. اساں آکھا نہیں جلدی کرو اٹھو اتھوں اساں اونٹ بٹھانے تے بابا جی کہنے لگے اچھا بٹھا لو پھر بیٹھے ہی رہن گے. ہن بیٹھے ہی نے ہن نہیں اٹھ دے بیٹھے نہیں. سمجھ آئی آئے انہیں آکھا انج کرو وقت نو سمجھو بابا لبو تے معافی موفی منگو ہاتھ جوڑو باقی کام بعد. سارے جناب کرندے جڑے سن بابا جی لبن لگ پے جنگل. بابا جی ایک درخت تھلے بیٹھے جا کے انہاں کہا بابا جی سانو معافی دے دیو ساڈے کولوں غلطی ہو گئی ساڈے اونٹ نہیں اٹھ دے پے تہاڈی مہربانی دعا کرو. اللہ دا ولی ہوندا ہی ہوے جڑا حلیم متبع ہو. فرمایا اٹھ کھلوتے چلے گئے. جا کے بیٹھا اونٹ اٹھے بڑے راضی ہوئے اونٹ لے کے چلے گئے. بابا جی نے سفر اگے شروع کرتا. اجمیر شریف آ گئے.
ہن اجمیر شریف شہر سامنے بتخانہ ادھر شہر تے وچوں دی ایک سڑک لنگدی ہے بابا جی نے اس سڑک تے ڈیرا لا لیا تے انہاں وچ ایک رواج سی کہ جدوں بھی وہ کسے بچی دی شادی کردے سڑنا 5-7 بچیاں نال تے او بچی جی دی شادی ہوندی سی لڈوواں دا تھال او دے ہاتھ وچ ہونا تے انہاں ایک ڈھولکی لے لینی تے نال گاندیاں گاندیاں بتخانے جانا تے اپنے بھگوان دے سامنے پوجا پاٹ کرنی وہ جدو گاندیاں بابا جی دے کولوں دی لنگیاں نا تے بابا جی نے سوچیا تے انہاں دا رواج کی ہے والا میں بھی تے ویکھاں یہ جاندیاں کدھر حضرات بابا جی ہوری پیچھے پیچھے ٹر پئے بچیاں بت خانے دے قریب گئیاں کچھ بچیاں باہر کھڑیاں ہو گئیاں وہ بچی جناب لڈوواں دا تھال لے کے اندر چلی گئی تے بابا جی بھی اندر چلے گئے ہن بچی کی کر دیے بھگوان سامنے کھلو گئی آندی بھگوان جی کرپا کرو بھگوان ہوری چپ آندی ہے بھگوان جی کرپا کرو بھگوان ہوری چپ پھر آندی ہے بھگوان جی کرپا کرو بھگوان چپ تے بابا جی سامنے آ گئے پتر نو مخاطب کر کے کہندے انہیں 3 واری تینوں آکھیا ہے لڈو کھا کھاندا کیوں نہیں بابا جی کہنے لگے نے 3 واری تینوں آکھیا لڈو کھا وہ کھاندا کیوں نہیں آئے بابا جی دے آکھن دی دیر حضرات دی وقار توجہ کرو انہیں ہاتھ اگے کیتا ایک لڈو پھڑیا تے کھا لیا دوجا پھڑیا کھا لیا تریجا پھڑیا کھا لیا ہولی ہولی تھال ویلا تے بچی پریشان ہو گئی کہندی ہے پار جا کے جدو خالی تھال وکھاواں گی او پوچھن گیاں لڈو کتھے میں کیویں دساں گی بھگوان لڈو کھا گیا ہے حضرات خالی تھال لے کے جدوں باہر آ گئی وہ پوچھ دیاں نے نی لڈو کتھے نی آندی ہے بھگوان لڈو کھا گیا انہاں کہ تیری ماں دا بیاہ ہویا بھگوان لڈو نہیں کھا دے تیریاں پیڑاں دے ہوئے بھگوان لڈو نہیں کھا دے محلے داراں دے شب بیاہ ہوئے بھگوان لڈو نہیں کھا دے تیرا کوئی نواں کرن لگے ہیں اج بھگوان نے ریت بدل لئیے انہیں آکھیا اماں تیرے سر دی سوگانے بھگوان لڈو کھا گیا انہیں کہ اماں تیرے سر دی سوگانے میں جھوٹ نہیں مار دی لڈو بھگوان ہی کھا دے وہ بندے آکھن لگے جڑے سیانے سیانے سن انہاں کہ گل سنو اینوں کی آندے ہوتے بچی ہے اینوں کیوں تسی کچھ آکھ دے انج کرو اگر انہیں گل کہی ہے نا تے تسی ہن انج کرو ایک دن مقرر کر لو 4 بندے سہریاں والوں ایدیاں والوں چلے جان تے 4 ہی چلے جان پیکیاں والوں تے اوتھے جا کے آپے پتہ لگ جانا بھگوان لڈو کھاندا کہ نہیں اینوں آکھن دی کی ضرورت حضرات ہن بچی جان دی ہے ایدے چ میرا کوئی کمال نہیں سارا کمال اس سے بابے دا حضرات دینے آ گیا لڈوਆਂ دا تھال بچی دے ہاتھ چ پڑایا تے بچی گھروں ٹرن لگیا ادھر نو منہ کر کے آندی ہے پیر میرا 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 پیر میرا مینوں ڈاڈیاں پیڑاں میری عرض سنی کن تر کے بیڑا اڑیا میرا بچ خبراں دے جتھے مچھ نہیں بہندے او ڈر دے او پیر جلانی کتب ربانی میری مدد کری چٹ کر کے او جلان دے مرشد میرا باہو او کنڈی لگ دے تر کے حضرات دی وقار بچی تھال لے کے چلی 8 بندے نال جدوں بت خانہ آ گیا جناب بچی اندر گئی او بندے بھی اندر چلے گئے بچی نے آن کے ویکھیا
बाजी जिन्हों पुकार दिए वो सामने खलोते होए जिवें कोई बदमाश बीबी दे पिछे लगा ना बच्ची दे, तो बच्ची दौड़ के वो पीर बुखारे दे ताजदार दी मुरीदनी सी, शहनशाह नक्शबंद हैं उन्हां दी मुरीदनी सी, ते ओहदे कोल जान बचा के ना ते कोठे उत्ते चढ़ गई। वो थले दुकाना उत्ते चबारा बनया सी, भज के चबारे ते चढ़ी, वो भी मगर ही चढ़ गया। हुण उन्हें वेख्या हुण नहीं बचदी, इहो ही आखिरी हल सी, हुण करां की? ते बुखारे वल मुंह करके आंदी है, पीरा मैं तेरी हाँ। नहीं समझ आई तो आए हैं ते तेरे नाल मुहब्बत है, तेरे नाल प्यार है, मैं तेरी मुरीदनी, ते ए बदमाश मैनू हाथ लावे ते गवारा नहीं। पीरा जे अज आवे ना हजरात बच्ची ने छाल मारी थले, जनाब बाबा जी ने इंज हथ कीते ने, बच्ची हथां ते आ गई। बच्ची ने वेखिया बाबा जी, कहंदी है सरकार तुसी कित्थों? बाबा जी कहंदे ने ए बच्चीए तू चबा रहे हो, आवाज मारी असी बुखारे हो। तू चबा रहे हो, आवाज मारी असी बुखारे हो आ गए। पीर कामिल होवे सही आ जांदा। बच्ची नूं हौसला हो गया, बाबा जी ते आ गए ने, तो हुण खैर बुत सामने खलो के आंदी है भगवान जी कृपा करो। बाबा जी अजे उन्हें पहली बारी आखिया, बाबा जी सामने आके खलो गए। भगवान ने वेखिया ये ते ओ होई है। लड्डू फड़े हौली आखी दे सुभान अल्लाह। भगवान और लड्डू खा ले थाल वेला, 8.5 बंदे कलमा पढ़ के मुसलमान हो गए। 8.5 बंदे। हुण तुसीं सोचोगे ना 9 ते ना 8, 8.5 कोई 8 बंदे ते एक बुढ़ी, 8.5। ये मैं कुरान के हवाले नाल गल की, मतलब तुसी घर जाके तो बीबियां नूं आखो तुसी अद्धियां हो। अज असीं जुमा पढ़ के आए तो गुरदेव साहब ने दस्सिया भी बीबियां तो अद्धियां हुंदियां। हाँ मतलब डांगा खाओगे घरों जाके, ये गल नहीं आखनी। मैं कुरान का फैसला किया, औरत के मुकाबले में मर्द को 2 गुना है। इस हवाले नाल मैं गल हुण तवज्जो करिया जे। जदों उन्हें कलमा पढ़ लिया ना, वो बच्ची जड़े लड्डुआं दा थाल लैके आई सी, जिन्हें बाबे नूं सद्दिया सी, उन्हें बुत नूं मारिया ठुड्डा ते बाबे वाले इशारा करके उन्हां नूं मुखातब करके आंदी हुस्ने बुतां का इश्क मेरी जान हो गया। हुस्ने बुतां का इश्क मेरी जान हो गया ये कुफ्र अब तो हासिल ईमान हो गया ये कुफ्र अब तो हासिल ईमान हो गया ये कुफ्र अब तो हासिल ईमान हो गया। बन संवर के वो मेरी महफिल में आ गए, बन संवर के वो मेरी महफिल में आ गए। की होया? बैठे बैठाए हशर का सामान हो गया बैठे बैठाए हशर का सामान हो गया। ये कुफ्र अब तो हासिल ईमान हो गया। और मैंने तैयारे यार पे पढ़ी इस तरह नमाज, मैंने दियारे यार पे पढ़ी इस तरह नमाज, मैंने दियारे यार पे पढ़ी इस तरह
نماز میں نے دیارے یار پہ پڑھی اس طرح نماز کی ہویا کعبہ میری نماز پہ قربان ہو گیا کعبہ میری نماز پہ ہو گیا کعبہ میری نماز پہ قربان ہو گیا کعبہ میری نماز پہ قربان ہو گیا اور کرتا رہوں گا فنا عبادت تمام عمر بابا جی والی اشارہ کر دی کرتا رہوں گا فنا عبادت تمام عمر کرتا رہوں گا فنا عبادت تمام عمر بابا جی والی اشارہ کر کے آندھیے یہ بت ہمارے واسطے بھگوان ہو گیا یہ بت ہمارے یہ نہیں یہ بت ہمارے واسطے بھگوان ہو گیا یہ بت ہمارے واسطے بھگوان ہو گیا اس نے بتاں کا عشق میری جان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا بندے پرتھوی راجے کل گئے جا کہتے راجہ جی غضب ہو گیا ہے انہاں کیا کی انہاں کیا جڑا بابا ہے جنہوں اساں اٹھایا سی وہ تے جناب لوکانوں کلمے پڑھائی جاندہ ہے مسلمان کری جاندہ ہے انہیں کیا بابا کردہ کی ہے انہاں کیا جناب وہ کروا لے لیندہ ہے لوٹا پھڑ لیندہ ہے تے تلاب تے چلا جاندہ ہے اتھوں پانی پر لیندہ ہے پھر جناب ہاتھ توندہ ہے پھر جناب کروڑیاں کدی نکچ پانی کدی منہ تووے کدی ہاتھ تووے کدی پیر تووے پھر مسلح بچھا لیندہ ہے پھر کدی اتے کدی تھلے انہاں کیا 300 سپائی دی ڈیوٹی لا دیو اے پانی نہ لوے 300 سپائی دی ڈیوٹی لا دیو تلاب تے خبردار بابا پانی نہ لوے ساڑھا بابا کڑا بے نماز اسی آج کل جنہاں کل جانے ہیں سارے بے نماز انہوں بھی آکھو سبحان اللہ اللہ اکبر کار شیطان می کند نامش ولی کام شیطانہ والا کرے تو ولی نہیں ایسے ڈبے پیران کو اعراض کرو سنو تو شریعت دا پابند نظر آوے نا وہ دا پلہ پھڑ لوے آجے قیامت والے دن کم از کم تو انہوں جنت ہے جتے لے جائے گا کرام تا ضروری نہیں شریعت تے عمل ضروری عمل ضروری ان بابا جی اورانے لوٹا پھڑیا تلاب والے ٹور پہے جناب اگوں سپائی ملے اے بابا کدھر آیا ہے فرمایا میں وضو واسطے پانی لین آیا انہاں کیا خبردار واپس چلا جا راجے دا حکم ہے پانی نہیں دینا آپ نے سوچیا میرے نانا جان دی شریعت ہے اگر پانی نہ ملے تے تیمم کرو تے سوچ آ گئی اگر پانی ایک میل تک نہ ملے تیمم پھیر کرنا ہے پانی تے کوڑے تیمم نہیں ہو سکدا پانی تے کوڑے بابا جی نے لوٹا پھڑیا بت خانے گئے لوٹا بت دے ہاتھ چ پھڑا کے بابا جی نے لتر لا لیا ایک ماری چل پاڑی لے کے آ بھگوان اور ٹور پہ اچھا بھگوان ٹور پہ تو انہوں کاک بھی نہیں ہویا بابے نے بہت ٹور دیتا ہے
حضرات بھگوان نورے ٹور پہ تے بابا جی کھلا لے کے پیچھے پیچھے تے جناب انہاں دے ہواری دوڑ کے راجے کول گئے جا کے راجہ جی غضب ہو گیا انہاں کیا کی انہاں کیا وے کے آئے ہیں بھگوان ہوری ایک کروا چائی جا رہے ہیں کھلے کھائی جا رہے ہیں بابا جی نے سوچا بھی انہاں دا روز رنڈی رونا ہی رہنا پانی انہاں لین نہیں دینا بابا جی نے لوٹا پھڑیا تے تالاب دے کول گئے تے پانی نو انج اشارہ کیا پانی نو انج اشارہ کیا تے پانی سارے دے سارے تالاب دا لوٹے چ بند کر کے بابا جی اور اوپر ٹکیا تے لے کے ٹر پے ہن اوتھے پانی ختم ہو گیا وہ 300 دا 300 سپاہی جڑا اصلہ لے کے آئے سن سارا کچھ اوتھے سٹیا تے سیدھے پرتھوی راجے دے بوئے تے جا کے بیٹھ گئے راجا نکلیا باہر انہیں کہا تسی کدھر آندے جی چھٹیاں ہو گئی ہیں انہیں کہا بکا دیا چھٹیاں بھئی تواڈی ڈیوٹی تے تالاب تے لگی انہیں کہا کیڑے تالاب تے جی انہیں کہا اس طرح انہیں کہا اتھے آئی کوئی شے نہیں وہ پانی کدھر گیا انہیں کہا جس بابے نال تو متھا لایا وہ لوٹا لے کے آیا سی انہیں انج اشارہ کیتا ہے سارا پانی لوٹے چ بند کر لیا وہ پرتھوی جیڑا ایک اشارے نال پورے تالاب دا پانی ایک لوٹے چ بند کر سکتا ہے وہ ایک نظر نال 90 لاکھ نو کلمہ نہیں پڑھا سکتا تو ہمارے تو ولی وہ ہیں جو ایک نظر سے 90 لاکھ کو کلمہ پڑھائیں ساڑھے تھے آج تم کو بابا سال پہلا 50 سالہ جشن دیوبند منایا گیا تھے ادوں اندرا گاندھی نو بلایا گیا اچھا پھر ویکھو پہ اندرا گاندھی سٹیج تے سارے مولوی تھلے انہاں کولوں ایک بی بی کنٹرول نہیں ہوئی پہ جے تو آڈے کوڑا آئی گئی ہے تو کلمہ ہی پڑھا چھڑو نہیں سمجھ آئی تو جے وہ انڈیا تھے آئی گئی ہے تے ہون کلمہ ہی پڑھا دیو انج تنا نہ جاوے اور خدا دی قسم اٹھا کے نہ تسی تے ایک اندرا نو کلمہ نہیں پڑھا سکے ساڑھا ایک کی بابا 90 لاکھ نو کلمہ پڑھا گیا اور اللہ کی قسم اٹھا کے کہتا ہوں آج جو پاک و ہند میں ہم کلمہ پڑھ رہے ہیں یہ ہند الولی کی کرامت ہے ان کی نظر کا فیض ہے کہ آج کلمہ ہماری زبانوں پر اللہ تعالیٰ دے ولی انہاں دا مقام عرفہ والا اللہ فرماتا ومن عاد لی ولین فقد آزنتہو للحرب فرمایا جیڑا میرے ولیاں نال دشمنی رکھے میں رب دا او دے نال اعلان جنگے یہ کیوں آکھیا اللہ اب میرا او دے نال اعلان جنگ رب اصل چ دسنا چاہ رہا ہے کہ تواڈے وچوں کسے دی طاقت نہیں میرے نال مقابلہ کرے یا میرے مد مقابل کھلوے یا میرے اس چیلنج نو قبول کرے تے جد تو طاقت ہی نہیں رکھدا میرے جنگ دے چیلنج نو قبول کرے تے پھر ولیاں دا حوبدار بن دشمن نہ بن ولیاں نال پیار کرنے والا بن تو سانو بھی اللہ تعالیٰ ولیاں نال پیار نصیب فرمائے اللہ تعالیٰ سب عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین